نہیں بولیں دا اللہ جانے کدہ بولے سی دلیل پیا دینا ثبوت پیا دینا سن معاشر دا خوف کوئی نہیں اعلان کر کے پیا دا علم دا شہر نبی علی دا باد گئے علم دا شہر نبی علی دا باد گئے شیرا بج کھلا ہوندا ککنا ثواب گئے بسم اللہ بسم اللہ بھلا ہو جائے علم دا شہر نبی علی دا باد گئے علم دا شہر نبی علی دا باد گئے چہرہ بج کھلا ہوندا ککنا ثواب او چہرہ بج کھلا ہوندا ککنا ثواب اونوں دل والے کعبے چ سجا لیا خوف کوئی نہیں جیو بھائی سونا پہ سن دیو ٹکٹ علی دینی ہے شیر سناواں تے کلے ٹھال چھوڑا بندہ بیٹھا جیندا ہوے تے ہوے جشن سرکار دا تے مومن بولے نہیں ہو ہی نہیں سکتا ٹکٹ علی دینی ہے دیکھو نا ملا دا کول ملا جان دے ملا ساتھ عذاب نازل ہے بدرگ پیا دن ملو آ علی رضا پیر دا علاقہ ہے نا تے میں کچے چشن پڑیا انہاں دے علاقے چ تے میں آکھیا ملا ایک بندہ اٹھ گیا دا مہاراج اکبر ملا نا آکھ ملیا اتو برقع تلے چپا ملا ایک عذاب ہے لگتا ہے کہیں دا کچھ نہیں نہ کہیں دا پوترے نہ کہیں دا بھرائے نہ کہیں دا گواٹھی ایدا کام میں بندوقاں چل دیا رہن جنازے پڑھ داتا ہے اے خوش ویکھو نا دھوکھا اعلان پیا کرے پولیس رات توجہ پولیس رات تلوار تو تیز وال تو باریک کیوں پھراوا جے گل کیتی ہے میں اپنے کولوں تے نہ بولو جے گل بولنا واقعی کریندا ہے جو تلوار تو ترکھی ہے وال تو باریک ہے ضلع گجرات بڑا مہمان ہے جنگ تو آیا ایک میری پریوں مکایو ہیں جڑی شے تلوار تو ترکھی ہے وال تو باریک ہے اے راہ ہے ملا دھوکھا نہ دے توجہ دھوکھا نہ دے چکر نہ دے بیا کوئی گزرے نہ گزرے اساں پل تو گزرنا ہے علم دی قسم جشن دی قسم بولو تا بھی گزرنا ہے چپ رہو تا بھی گزرنا ہے سائیں دا تا بھی گزرنا ہے اج دی قسم چا کے پیانا اور کوئی گزرے نہ گزرے میں گزرنا ہے تے تانوں لے کے ٹپنا ہے جنہ جنہ پول تو گزرنا تیار ہو نا جیڑا رہ گیا بتا اگلے سا جنہ جنہ پول تو گزرنا ہے آ میں سناوا کیویں گزرنا ہے قسم چا کے پیانا اور کو گزرے نہ گزرے تھا گزرنا ہے اعلان کر کے پیا دا پول سیرات تے شام میں گفتگو سی پول سیرات تے نمستے شام میں گفتگو پول سیرات تے شام میں گفتگو پول تو گزرن والا شیعہ دا پیر ہو سی بولو نا ٹھیک ہے نا بسم اللہ حکم بھی ہے پچھلے سال میں اتھے قصیدہ پڑھیا جیسے سخی سلطان بہو میں کلام پڑھیا بہت لوگ آج دے جشن دی قسم لوگاں دی بہت بڑی ڈیمانڈ ہے خواہش ہے آنکھوں تے میں جناب ہوں ایک سنا دا بولو تے صحیح نہ یار علی دا کوئی جوڑ نہیں پرانے رکھ پرانی چیزاں سدا بہار چیزاں عرصہ ہو گیا پڑھ دیا نہ میں تھکا نہ لوگ رجے پورا سر چیز علی دا کوئی جوڑے
يا علي عدل کرے دے تر تر کمبن اوچیا شانا والے ہو ایک لفظ ہے میں دربار تے گیا سخی سلطان باؤ میں تو 14 کلومیٹر دور احمد پور سیال تے سلطان باؤ سرکار 14 کلومیٹر ساڈے گھر دی گل ہے تے گھر دیاں گلاں گھر والے جان دین ملا نو کے پتا سلطان باؤ کے لکھیا ہے بولو نا دربار تے گیا میں آکھے سخی سلطان باؤ تساں لکھیا ہے میں نہیں پڑھنا میں جی میں پڑھتا سنا ہی چاہیے بولو نا فضل کرے تے بخشے جامن میں نہیں ملا ورگے منہ کالے او ڈاک دے بیٹھے ہو اتھے ملا ختم اگے جاندا ہی نہیں اگا سپ لڑدا ہی اگلی گالی کرنا کلام سلطان باو دا نہ ہوے میرا قتل واجب تے جیڑا نام نہیں ہوتا پیو کوئی سخی فرمائدا ہے جنت ایسے نو عیش کرے سنیو الا المودت والے او غور ہے اور فیصلہ میرا نہیں فیصلہ میرا نہیں فیصلہ فقیر دا فقیر کی یاد ہے بن غب غیدر جاگے بھائی بن غب غیدر حیدر بن غب غیدر جنت نہیں ملنیو کیا سہرے کیا سالے کوئی تا پڑھو ہی سہی علی دا کوئی اگے بیٹھے ہو کلام سلطان داؤد ہے پردا فرید کا ہے مجمع گجرات ہے نوگا کلام ہے عارفانہ کلام ہے لفظ ہے کہ تے جشن دی رات جے سمجھ اچ آ گیا تے کلیا ٹھار گئی سی سمجھنا تو سائے سخی فرمائندا ہے کئی جاگنو کئی جاگ نہ جان جاگنا کوئی جور میں بولو یا جاگنا کوئی عیب ہے پر پتہ نہیں کوئی کتھے کیویں دا جاگیا جو سرکار نو آکھنا پے گیا چپ سکیا کئی جاگنو کئی جاگ نہ جانن کئی جاگ دے آئی ستے ہو کئی جاگ دے آئی بھگ جا ستے ہو کئی فقیر کی یاد ہے نفس کوئی فقیر آتا ہے کی ہویا پڑ گئے ہو صرف جاگے نہیں لیں دے سا آپ اٹھے ہو
علی دا کوئی جوڑ نہیں تو من کے میری صدا علی دا کوئی جوڑ صدقہ یا علی دے جشن پاک دا او جوانا جوانی آمانو شاللہ بڑی حیاتی آہوں دے یا علی تھکے بیٹھے ہو علی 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 یا علی تو من کے دل میں علی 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 بولو تے صحیح کیڑا سونا نعرہ ماریا نے ہیں بسم اللہ نوکر علی دا ہے حاتم تائی دا پوترا ہے جناب عدی دا پتر ہے کھلوتا کتے جتے یزید دا ابو بیٹھا ہیں ڈاچی سمیت ناکا سمیت سامنے آیا ہے ایک چمچہ اٹھیا ہے چمچہ اے ہانڈی آلا نہیں درباری چمچہ او جا کیا میاں ساری جنگ دی زبان ہے او میاں شدہ لگایا ہے تے آپ پہ لگایا ہے تے ناکا سمیت لگایا ہے تے آگی ہیں اے سامنے بادشاہ بیٹھا ہے سلام تکر اے سامنے بادشاہ ہے سلام تکر سرکار فرمایا کوڑیا اے بادشاہ تیرا ہے میرا بادشاہ علی ہے جی او بھائی بھائی منبر دی قسم تے دا نام ہے علی ہے بھائی اس ڈٹھا غور نال اے تو علی والا ہے سرکار فرمایا کوئی شک کے تے دریا نو سرکار فرمایا مننا علی پاک نو ڈرنا کوڑے ہاں تو سمجھ گیا ہے عام نہیں اے عام نہیں سمجھ گیا ہے عام نہیں چکر دیتا ہے گلنا چھیل پھر ہوں دے ساڑھے جنگی دن گلنا چھو بٹ ہوں دے فرق ہوں دے چکر دیتا ہے علی دے نوکر علی بادشاہ میں منے دا
میں بادشاہ تو ہی من سرکار فرمایا کوئی بڑی گل ہے بادشاہ کافر ہی ہوندے تو بیٹھے ہو جاگ دے یاد آئے علی بادشاہ میں بھی بادشاہ اشدوں میں بادشاہ کیڑا فرق ہے علی تے میرے اشدوں میں بادشاہ کیڑا فرق ہے علی تے میرے اشدوں میں بادشاہ کیڑا فرق ہے علی تے میرے کیڑا فرق ہے اچھا ہک ہو جائے توجہ ہک ہو جائے جشن منائی بیٹھے ہو ہک ہو جائے تے دس کوڑے آ گیا اچھا ہک ہو جائے ترکار فرمایا بکواس نہ کر بڑا فرق ہے بڑا فرق ہے بڑا فرق ہے تو ابو سفیان دا او چن عمران دا زور کوئی نہ تو ابو سفیان دا بولا جی آپ سب کو مبارک توجہ ہے بسم اللہ کرا سب کو مبارک بولو مبارک سب کو مبارک بولو مبارک سب کو مبارک میرے دشن پاک وچ بیٹھے ہو تیرا مہمان بولا دا ذاکرا دشن پاک کے خوشی ہے ضلع گجرات آنے ہو تن مبارک دے منا چاہتا مبارک چلے آئے حلالی مبالی نارا بسم اللہ مبارک مبارک خوشیاں مناؤ وہ علی آ گئے بسم اللہ سب کو مبارک بولو مبارک سب کو مبارک بولو منظر جگتے بیٹھے ہو میرا آج بھی خوش نہیں ہوتا شالا کدی خوش نہ ہو بولا بولا سکیلا منظر تیرا منظر تیرا منظر عجب ہے تیرا منظر عجب ہے جگتے بیٹھے بھائی عجب ہے تیرا منظر عجب ہے تیرا منظر عجب ہے نعرے لگا وہ علی آ گئے جی ہو پائے میری حیثیت تو زیادہ سونا سن بیٹھے ہو بادشاہ دی آمد توجہ مولا دی آمد ہوئی نا جی کعبے چ پائے بت بت جانتے ہو نا اللہ دے گھر تے قبضہ کرن والے کوڑے خدا 360 بت ان چترائے وڈے لان لات منات عزا تاریخی بات ہے لات منات عزا بڑے لانتی یہ لانتی پھر یہ لانتی باقی چھوٹے چھوٹے لانتی کعبے دیاں کتھا نال دیوارا نال
مولا دی آمد توجہ مولا دی آمد وہ تو تل تھر آئے چھوٹیا سوال کیتا وڈے آتے جناب خیریت ہے لتا کمدیاں پہین پیشانی تے پسینہ آ گیا بن کے گئی گجرات آ لے آؤ صدقائی دی رات آ دل چڑ جائے تے دعا کر دیا بت ایک بہن پیا دن سل سل سفر دلائی لے چلا خوشیاں دیکھ مڑ پڑا بادل چ چھچنے لگے نہ تو منا تو غصا یہ سب تو نہ تو منا تو غصا یہ سب تو گر گر کے رو رو کے کہنے لگے قبضہ ہٹا کے بستر اٹھا کے قبضہ ہٹا کے بستر اٹھا کے قبضہ ہٹا کے بستر اٹھا کے بسم اللہ جی ہو ایک سونی سلوات مل کے سناؤ تھوڑے بچے بسم اللہ کا بسم اللہ علی علی بسم اللہ سد کے ملنگا نو سہ بندے سد کے ملنگا نو سہ بندے سد کے ملنگا نو سہ بندے صدقے لال کلندر جھولے جھولے لال کلندر صدقے لال کلندر جھولے جھولے لال کلندر کلندر مست کلندر کلندر پاک کلندر کلندر مست کلندر کلندر پاک کلندر مست کلندر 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 بولا بولا سخیلا کلندر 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 بولا بولا سخی شاہباد کلندر ماں علی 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 یار کسے مولوی ملوانے دا فرمان نہیں اس پاک نبی دی حدیث ہے قبلہ جعفری صاحب جیڑا اللہ دی وحی تو بغیر لب تو لب نہیں جاندا مدینہ محمد مصطفیٰ دا مسجد نبوی سوا لکھ صحابہ اکرام دا جمع غفیر اللہ دا پیارا نبی اپنی زبان اقدس دے نال فرما رہے نے یا علی تیرے وچ چار صفات ایسیاں نے جڑیاں کسے نبی وچ وی نہیں ذہن پیدار کرنا ہے جڑے جشن سننا آئے ہو
بہت کٹ ممبران دے ہو جیاں گلنا دسیاں جان دیاں یا علی تیرے وچ چار صفات ایسیاں جیڑیاں کسے نبی وچ بھی نہیں کافی بلندی تے سپیکر ہے تے ذمہ داری نال گل ہے حدیث قدسی ہے فرمان رسول عربی ہے یا علی تیرے وچ چار صفات ایسیاں نے جیڑیاں کسے نبی وچ بھی نہیں حتیٰ کہ میں خاتم المرسلین ہاں او میرے وچ بھی نہیں پوری ذمہ داری نا جناب امیر المومنین لنگر آسمان و زمین علی مولا مشکل کشا شیعہ دے پیشوا دست بستہ عرض کی تھی اے اللہ دے پیارے پیغمبر اے بجائے تخلیق کائنات نبی تو اڈا فرمان سن کے میں کب 124,000 صحابی اتنے بیٹھے آ جتنے دنیا تے پیغمبر آئے نے اتنے ساڈے نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ اکرام تے میں کئیاں بندیاں دے کان پیڑے متھیاں اتنے وٹ دیکھنا پیا تے آپ مہربانی فرماؤ اپنی زبان عالی شان دے نال او صفتاں تسی دس دیو تاکہ انہاں دے دل وچوں مغالطہ نکل جائے اون سر نہیں لانا جن نے سر لایا سمجھو میں او دے تے تتی چاہ ڈولنی اے محنت ہوندی ہے ہر بندے دے واسطے کام نہیں پتر 44 سال ہو گئے نے ممبر شبیب دی نوکری کردے ہیں ہر گل زمام جواب داری نال 3500 گھر دی آبادی دا پنڈ ہے 16 مسجداں ہر مسجد دے وچ اچھے دی اچھے خطیبن اس ممبر تے اس پنڈ وچ گل کرنی سوکھی نہیں جتھے کلی مسجد ہوے بندے ڈر دے گل نہیں کردے سرکار نے عرض کیتا یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم او اپنی زبان اقدس دے نال او چار صفتاں دس دیو تاکہ انہاں دا مغالطہ نکل جائے آقا نامدار فخر موجودات وجہ تخلیق کائنات امام الانبیاء سلطان انبیاء حضرت محمد مصطفیٰ احمد مجتبیٰ اپنی زبان عالی شان نال فرماندے یا علی صاحب تو پہلی تیری فضیلت ہے کائنات وچ تیرے سہرے دے نال دا کسے دا سہرا نہیں تیرا سہرا میں محمد مصطفیٰ ہاں دوسری یا علی صفت تیری او ہے کہ جیڑی کائنات وچ کسے نبی نو وی حاصل نہیں کائنات وچ تیری بیوی دے نال دی کسے دی بیوی نہیں تیری بیوی خاتون جنت ہے میری اگر ماں بھی جنت وچ جانا ہے یا میری بیوی بھی جنت جانا ہے تیری بیوی دی محتاج بن کے جانا ہے تیری بیوی خاتون جنت ہے جنتی عورتاں دی سردار ہے یا علی تیسری تیری فضیلت او ہے کہ تیرا جس جگہ تے نزول ہویا ہے نبیاں دیا ماما نو چھڑکا کڈ کے دیتا دے گا چلے جاؤ یہ بچے جمن دی جگہ نہیں یہ کھانا کب ہے اس جگہ وچ تیرا شان نزول ہویا ہے چوتھی صفت یا علی تیری یہ ہے کہ کائنات وچ تیریاں پتراں دے نال دا پتر ہی کسے دا نہیں تیرے پتر جواناں نے جنت دے سردار نے اتھے زمن دے وچ میں پیر اکبر شاہ صاحب نال 10 منٹ شاہ صاحب دی پہلا دسنا انہاں شاہ صاحب نال وی کوئی گل کرنی تے مجمع دا کیونکہ اے بانیاں نے جشن نے یونان دے بھی جتنا کم ہے انہاں دے سیرے دا سرپرستی ہے 450 بندہ تونیسا داد دا ہوتے جنہاں نو کنٹرول کر کے انہاں نے اس سے راہ دے ہوتے گامزان کیتا ہے انہاں دا نا ہے بابا اکبر شاہ صاحب رضوی اور میرے کو موجود رہے اے ایک شاعر ہوئے نے یا بھائی صاحب خلیفہ نذیر ملتانی انہاں دا اسم گرامی ہے خلیفہ نذیر ملتانی انہاں نے بڑے خوبصورت انداز اس بندے نو لطف آمنا جڑا کان سپیکر آ لیا کعبہ ہے کہ اس کی جائے ولادت جواب دو کعبہ ہے کہ اس کی جائے ولادت جواب دو اتری ہے کہاں پہ پہلی امامت جواب دو کعبہ ہے جس کی جائے ولادت جواب دو اتری ہے کس جگہ پہ پہلی امامت جواب دو دوڑا ہے کس نے
لات سے لاتو منات کو لفظ اس بندے دی جڑا ایم اے پڑھیا آیا تے جڑا بندہ چھ روٹیاں کھاندا اونوں کے پتہ توڑا جس نے لات سے لاتو منات کو اور بھاگ جانے کی جس کو عادت تھی جواب دو حاضری آو جی پیر صاحب پیر اکبر شاہ صاحب ایک منٹ انہاں دے فوراً بعد فخر صدات قاری القصائد اپنے دور دے بے تاج بادشاہ قصائد دی دنیا دے چکنا پیر سید علی رضا شاہ صاحب میرے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم پوہ یا علی مدد سارے موزن مہمانوں انجمنائے مسلم بن عقیل دی طرفوں خوش آمدید کرنے ہیں انہاں دا صدر جناب سید نوید عباس شرازی صاحب جڑے یونان وچ نے انہاں دی طرفوں میں تہاڈے سارے مومنین حضرات دا تہ دل نال شکریہ ادا کرنا ان برے معاشی حالات وچ رہندے ہویا سارے نوں پتہ ہے کہ باہر دے ملکاں دے حالات بہت خراب نے کم دے اور اس برے حالات دے رہندے ہویا بھی انہاں نے بڑی کوشش کیتی ہے انہوں دعا کرو اللہ پنج تن پاک سارے جتنے جنہیں مومنہ نے اس کار خیر حصہ لیا انہوں نے رزق مال برکت عطا فرمائی خصوصاً سید مطلوب حسین شاہ آف یونان سید انور ریاض یونان سید فرد عباس یونان سید نعیم عباس شاہ یونان سید ناظم شاہ یونان سید واجد علی شاہ یونان سید مٹھو شاہ یونان سید زبور عباس یونان سید انور ریاض یونان سید منور شاہ اور مینے شاہ یونان اور سید سفتین حد رضوی باقی جتنے حضرات اس جشن خیر جنہیں حصہ لیا ہے انہوں نے اللہ پنجن پاک اپنی حفظ و امان وچ رکھے اور تہاڈیاں دعاواں جڑیاں نے ساڈے نال اسی طرح شامل آ رہی ہیں کہ انشاءاللہ آئندہ سال اور اگلا جشن آ رہا ہے 25 جولائی نو چھوٹی سنگت کا وہ ان شاء اللہ بڑھ چڑھ کے حصہ لو ساڈا کام ہے تہاڈے واسطے اچھے تو اچھے ذاکری نظام مولا کنات کے جڑے مداح خان نے انہیں لیامنا اور تہاڈا کام ہے کہ اچھے طریقے نہ سننا کافی دیر دے مفرید کے صاحب زور لا کے ٹر گئے لیکن تسی بولے چالے کوئی نہیں اس واسطے جڑا پڑھنے والا وہ حوصلہ افزائی کرو تو انہیں پڑھنا اگر خاموشی نہ بیٹھے رہو تو پھر وہ بھی زور لا کے اگے پیچھے کر کے ٹر جائے اس واسطے مہربانی کر کے جڑے حضرات پڑھتے ہیں ان کی حوصلہ افزائی کریا کرو بڑی مہربانی اس کے بعد خصوصاً جملہ ارکان دنی صدات کے جڑے جشن دے بانی نے ارکان انجمن نے سید الیاس حسین قادمی سید آزاد شاہ سید آصف شاہ ماتمی سنگت اسیران شام اور ننی سنگت حضرت علی اصغر علیہ السلام انہوں کا بھی شکریہ ادا کرنے ہیں کہ جنہوں نے بھرپور تعاون کیا ہے سارے نال اور ان شاء اللہ تہاڈیاں دعاواں نال ہر سال جشن مولود کعبہ منعقد ہوتا ہے اور ان شاء اللہ اگلے سال بھی ہوئے گا تو تعاون حاصل رہا تو ان شاء اللہ اس کی بہتر ہوئے گا تو جہی کوئی اعتراض کرتا ہے ایک حدیث میں چھوٹی جی عرض کرنی ہے تو اجازت تھوڑی کو لینی ہے بابا صاحب بیٹھے نے ایک دن نبی پاک مسجد نبی نماز فرما رہے سن نماز کا ٹائم ہو گیا تو ایک صحابہ کرام جڑے بڑی جلدی نہ آئے کہ نبی پاک جڑے نے اللہ اکبر کہہ دیتی ہے تو وہ کوڑا سی انہیں بن دیتا مسجد کے بوہے گئے باقی سوافا نے جلد نماز شماز پڑھے تو انہیں وہ لڑ پیا پوچھتی انہیں آخر تو گھوڑا کیوں بنیا رکاوٹ ساری پا دیتی ہے مسجد نمازیوں واسطے آن جان واسطے تو گھوڑا کیوں بدیا بوہے گئے انہیں آخیا جناب میں منو ٹائم کو نہیں سی تو میں جلدی واسطے مسجد آ گیا تاکہ نماز میں شامل ہو جاؤں وہ جناب